جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نو ولی آکھدا اے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سرہبر شہانہ ملا ہے۔ مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ میں پوچھنا وا فلک دے تاریاں نو، لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو؟ چمک چمک کے رات دی بنے زینت جھک جھک کے تھلے کی چاک دے ہو۔ منو اگوں فلک دے تاریاں کیا، ساڑی واہ نہ کوئی پیش جام دیئے، چھڑ کے فلک 359 آ بھئیے جتو آواز قرآن دی آم دی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی۔ بھئی یہ دی کو بند کرو، یہ دی ڈبلنگ انہیں سادہ چلاؤ۔ تو کہتے پاسے کول بیٹھا دس دا نہیں۔ ربوبیت، الوہیت، اللہ ملک العلام واسے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید۔
نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میں مبارکباد پیش کرانگا جنہ بچیاں نے قرآن پاک پڑھے ہے، ناظرات ترجمہ بچیاں نے پڑھے ہے یا حفظ کیتا ہے، حفظ بھی کیتا ہے، ہاں ترجمہ القرآن پڑھے ہے جنہ بچیاں نے۔ اللہ تعالیٰ انہ بچیاں نے کولو دین دا کم زیادہ تو زیادہ لے، اور مولانا رفیق فردوسی صاحب اور انہ دی پوری باڈی اس ادارے دی انتظامیہ، اللہ انہ دی کوشش کاوش محنت نو اللہ قبول فرمائے۔ مضمون بھی میرا عظمت قرآن اور قرآن دے پڑھن پڑھان دے متعلق ہی ہے۔ پہلے نمبر تے حدیث سماعت فرمائیے، توجہ سارے دی ہے میرے نبی علیہ السلام دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه کان لہو کا اجر حاج تامن حجتہ۔ ایک بندہ مسجد کی طرف آیا ہے، ارادہ کر کے آیا کہ میں جا کے نماز پڑھنی ہے، تو نماز تو بعد بیان بھی سننا ہے، مولانا احمد حسن صاحب آ رہے نے، جماعت دے خطبہ آ رہے نے، علماء آ رہے نے، کرو ارادہ لے کے آئے، نماز دا ثواب ادھے کھاتے چ لکھے ہی جائے گا، وہ لی علیحدہ ایک شیک کے کہ نماز انہیں مغرب دی پڑھی ہے، عشاء دی پڑھی ہے، او دا ثواب لکھیا جانا، لیکن کروں جڑا ارادہ لے کے آیا ہے لا یرید الا ان یتعلم خیرا، وہ خیر دی گل سکھن آیا ہے، او یعلمہ یا خیر دی گل سکھان آیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کان لہو کا اجر حاج تامن حجتہ، اللہ اے سکھن سکھان والے انو سنن سنان والے انو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے۔ دیکھو کتنا حج مہنگا ہے، بول دے نہیں حج کرنا ہون عام بندے دے وس دی گل کہ جنہاں نو رب کراندا ہے پھر وہ پیسے نہیں ویندا۔ اللہ تھانو سارے انو مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ تو قرآن دا پڑھنا پڑھانا اور سکھنا سکھانا اتنا اونچا عمل ہے، اور دنیا دے اندر سب تو اعلیٰ تعلیم جیڑی ہے جدی فضیلت عظمت اور شان پیغمبر نے زبان نبوت وچوں بیان کی تھی ہے، وہ تعلیم اے ہی ہے جڑے صفحہ تے بہ کے بچے پڑھ رہے ہیں اور ساڈے قاری صاحبان پڑھا رہے ہیں، وہ قرآن ہے اور حدیث ہے۔ مسند ابی ہریرہ دی ایک روایت ہے، مسند ابی ہریرہ وہ کتاب ہے جنہوں تھوڑے علاقے دی معروف شخصیت اور میرے انتہائی پیارے بھائی قاری ابو بکر صدیق طاہر صاحب دے والد محترم ساڈی جماعت دے عظیم عالم دین مولانا عطا اللہ طارق رحمہ اللہ، اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے، جتھے لیٹے نے اللہ کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے۔ حضرت ابو ہریرہ وہ شخصیت جنہ 7 ہجری چ اسلام قبول کیتا ہے اور پیغمبر دی وفات 11 ہجری دے اوائل چوئی، 3 سال 2 مہینے دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے 5374 احادیث نو زبانی یاد کیتا ہے، اور حضرت ابو ہریرہ دیاں حدیثاں نو جمع کر کے
اس کتاب دا نام لکھیا مسند ابی ہریرہ کہ ابو ہریرہ دیاں ساریاں حدیثاں جواب حسن درجے دی روایت ہے نبی علیہ السلام کو بیٹھے نے 24 گھنٹے پیغمبر دے کول ہی رہندے نے توشہ دان موڈے تے رکھیا ہوندا ہے وہ بھی دعا نبی نے کیتی سی کہ اللہ ابو ہریرہ دے توشہ دان چ برکت پا دے ایسی دعا کیتی کہ 27 سال حضرت ابو ہریرہ دے نو توشہ دان میرے کو رہا ہے جنی ضرورت پیندی ہی میں چو کھجورا کٹ کے کھا لینا سا بلکہ سیرت النبی سید سلیمان ندوی رحمہ اللہ نے لکھیا ہے کہ ابو ہریرہ دے نے میں 50 وسق یعنی 200 من کھجور میں اس توشہ دان چو کٹ کے اللہ دے راچ بھی دیتی کھجورا پھر بھی نہیں مکی وہ توشہ دان سے کنیا کھجورا پائیاں سن 21 کھجورا نبی علیہ السلام نے اپنی بک چ لے کے نا تے دعا کی تھی اللہ دے برکت پائے حضرت ابو ہریرہ نے مینوں تیناں گلاں دا بڑا دکھ ہویا نبی دی وفات ہوئی بڑا رویا عثمان دی شہادت ہوئی بڑا رویا توشہ دان میرے موڈے تو ڈیک کے ٹوٹ گیا ادھر بھی بڑا رویا تے ابو ہریرہ کم بڑا پھبیا سی کھجورا کھا چھڑدے سن نبی علیہ السلام کو حدیثاں پڑھ چھڑدے سن ایک دن آندے نے اللہ رسول مینوں کہے بات دی نصیحت کر دے آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر قرآن سکھیا کر تے قرآن سکھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا قرآن پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا نا تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے بلا ناگا 70,000 فرشتہ تیری قبر تے بخشش دی دعا کرے گا یہ کنہ واسطے اے جڑے قرآن پڑھ رہے نے قرآن پڑھا رہے نے قرآن سکھ رہے نے قرآن سکھا رہے نے انہاں دی عظمت فضیلت اور مرتبت دیکھیے کنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث سنیے فتاوی الدین الخالص دی جلد نمبر 6 مولانا امین پشاوری حافظہ اللہ نے حدیث آندی کہ مرن تو بعد جنہاں نو قبر دی مٹی نہیں کھائے گی وہ کون لوگ نے انہاں جو پہلا نمبر انبیاء ہے انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی شہداء دے وجود اولیاء دے وجود نو صحابہ دے وجود نو او دے اندر ایک وجود ہو بھی ہے جدے سینے چ اللہ دا قرآن ہوتا ہے جڑا قرآن دا قاری قرآن دا حافظ دنیا تو فوت ہوتا ہے وَأَوْحَا إِلَى الْأَرَسِ لَا تَاكُلِي لَحْمَهُ اللہ زمین وال وحی کر دے نے اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہا دا گوشت نہ کھائی تے زمین زبانے حال چو بول کے آندی ہے اللہ میں کیویں کھا سکنی ہے دے سینے ہی تے تیرا قرآن ہے ہن جدے سینے چ 359 آ لیو اللہ دا قرآن ہوئے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی تے او دے وجود نو جہنم دی اگ کیویں کھائے گی بولی ساڈے نا پسرور دے قریب ایک پنڈ ہے اوتھے قبرستان چ قبر پہ پٹن او نال دی قبر اوویں ڈگ پئی او جدوں نال دی قبر دی دیوار ڈگی تے وچوں اتنی خوشبو آئی اس قبر چ بڑی خوشبو آئی پورا قبرستان ہی معطر ہو گیا وہ جو ڈگی وہ ساری دیوار ہی ڈگی سامنے کفن نظر آ رہے ہیں وہ جدوں نہ کفن پھولیا تے کفن مٹی بھی نہیں لگی تے کفن پھولیا تے ایک چٹی سفید داڑھی تے ایویں چمکے پئی جویں ہنے تیل لا کے لما پایا ہنے نو آ کے لما پوچھیا بھی بابا کدھر ہے پتہ کیتا پتہ لگا بھی بابے دی اجے نا بیوی زندہ ہی اماں جی وہ دے پترا نو جا کے پوچھیا بھی تہاڈا ابا کی کردا سی انہوں نے کہا جی اماں جی نو پتہ ہے اماں جی نو پوچھیا کہنے لگی یہ بالکل ان پڑھ سی قرآن پڑھیا نہیں سی قرآن کھول لیندا ہی تو دے اوتے انگل پاری جاندا ہندا ہی اللہ اے وی حق ہے اے وی سچ ہے اے وی پاک ہے اے وی لا شک بس یہی کردا ہی اے وی حق ہے اے وی شک ہے بس ایویں ہی انہیں سارا دن قرآن جدوں بھی پڑھنا ہے آندا اللہ تینوں پتہ ہے ہن میرے کو پڑھیا تے جاندا نہیں لیکن تیرا قرآن اے وی حق ہے اے وی سچ ہے ایہی کردا سی ہن جیڑا قرآن دی اوتے انگل رکھ کے آکھے بھی تیرا قرآن حق سچ ہے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی اس بابے نو مریا بھی 22 سال ہو گئے سن تے جدے سینے وچ پورا قرآن ہوئے اونوں کیویں کھائے گی بولیے نا اس واسطے قرآن نہ یاری لائیے قرآن دا اجر بھی اللہ دیندے نے تے اپنا فضل بھی دیندے نے
فضل تے اجر دو چیزاں نے توجہ ہے سارے دی آئیے قرآن وال غور کیجئے آمینہ تے لال تے آن تا مقصد جڑا سی نا وہ قرآن پڑھانا سی میں مقاصد نبی تے جمعہ پڑھایا کہ آپ دے ہوں دے مقاصد وہ میں 16 مقاصد بیان کیتے نے دو جمعہ چاہتے انہاں دے اندر دوسرا مقصد کی ہے کہ آپ دنیا تے تشریف لے آئے آپ دے آن تو پہلے کہ نبی ابراہیم نے کیا اللہ میں بیت اللہ دے بنایا ہے پر بیت اللہ نو میں بنایا کس مقصد واسطے وے ادھرا بیان سنو فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم ذرا غور کیجئے بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندہ ہے عرشاں تو آواز آؤں دیئے میرے خلیل ہن تسی اس طرح کرو یہ دیاں مزدوریاں منگو کی منگ دے ہو آخر تسا میرا گھر بنایا باپ بیٹے نے وہ لوگوں مستری بھی نبی ہے تے جڑا پیچھے پھڑان والا گارا تے پیچھے پتھر پھڑان والا اٹا پھڑان والا مزدور بھی نبی ہے باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے جدو بیت اللہ پایا تکمیل تک پہنچ گیا ہے عرشاں تو رب نے آپ کیا میرے خلیل منگو کی منگ دے ہو خلیل میں تیریاں عظمتاں تو قربان جاواں خلیل نے دنیا دا مالو منال نہیں منگیا جاہو جلال نہیں منگیا دنیا دا سر نہیں منگیا دنیا دا سامان نہیں منگیا یہ نہیں کہ اللہ اے پہاڑا نو تو سونے دے پہاڑ بنا دے نہیں فرمایا اللہ جڈا وڈا تیرا کارے ایڈا وڈا معلم چاہیدہ ہے ایڈا وڈا خطیب چاہیدہ ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم منگڑ والے خلیل اللہ نے آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے جتھے منگ دینے او بیت اللہ جو منگ دینے او محمد الرسول اللہ انکا انت العزیز الحکیم ہن عزیز الحکیم کون ہے یسبح للہ ما فی السماوات وما فی الارض المالک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا عزیز الحکیم کون ہے وہ والذی بعث فی الامیین او عزیز الحکیم ہے جنہیں امیاں دے وچوں اپنے نبی نو بھیجے ہے ڈانگریاں دے وچوں اپنے نبی نو بھیجے ہے ان پڑھاں دے وچوں اپنے نبی نو بھیجے ہے بتا بے شکل تے انسان سن لیکن ڈنگراں تو بدتر سن فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوب عندهم في التوراة والانجیل قرآن کہندہ پیا تورات انجیل دے اندر نبی دیا جڑا نام ہے او امی ہے آؤ نظرہ غور کرو حرصا للأمیین امیہ دے نگے بن کے آئے اتھے اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی فرمایا لوگوں میرا نبی رسول بھی سی تے میرا نبی جڑا سی او نبی بھی سی تے تیسرے نمبر تے امی بھی سی امی دی نسبت عام لوگاں وال ہوئے گی ادا مانا انپاری ہوئے گا جدو امی دی نسبت آمینہ دے لال وال ہوئے گی پھر اے نہیں کہنا انپڑ نبی دی توہین ہے بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑیا ہوئے
تے آقا فرماندے نے انما انا بعثت معلما، دنیا دے لوگوں میں پوری کائنات واسطے معلم بنا کے بھیجیا گیا ہاں۔ میرے آقا دی ایک شخصیت بحثیت معلم، آپ دنیا دے معلم بن کے آئے نے۔ آؤ ایک بہت بڑا گزریا رائٹر، عیسائی رائٹر ہے، دا نام مائیکل ہارٹ ہے، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان، او دے فرنٹ پیج دے اتے نے نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پوچھن والا پوچھدا جناب تسی تے عیسائی ہو، تسا مسلماناں دے نبی دا نام لکھیا ہے، تے انہیں جڑا جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے لے کے لے جو آقا نہیں ہوندا، آندا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کسے دے 5 استاد نے، کسے دے 10 استاد نے، کسے دے 20 استاد نے، دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں۔ کیوں نہیں بنایا؟ وجہ کیوں نہیں بنایا؟ اوہ استاد شگرد تو آلہ ہوتا ہے، مطلب شگرد جتھے بھی پہنچ جاندے ہیں استاد استاد ہی آندھے ہوں دیو گے نہیں؟ تے اللہ نے محبوبہ تیرے نالو آلہ زمین دی دھرتی تے ہے ہی کوئی نہیں، تیرا استاد بناوا کینوں؟ تیرا استاد بناوا کینوں؟ تیرے نال اللہ نہ پچھلی نسل چے نہ اگلی چونا قیامت تک، پیغمبر نالو اللہ کائنات چ کوئی نہیں۔ آپ آئے ان پڑھان دے وچوں مکے چن چڑھیا جد لو ہوئی، ترجمہ ہو جائے ترجمہ کیوں؟ حاجی صدیق، حاجی صدیق نو اللہ شفا دے وے، یہ میرا بڑا پرانا بیلی ہے، جدو میں جانا نا مکے عمرے تے پھر میری یہ خدمت کرتے نے حاجی صدیق، حاجی موسیٰ اوڈ، پھر وہ دوسرے افضل، حاجی افضل، یہ سارے بڑے اللہ تعالیٰ انہاں دے رزق چ برکتہ عطا فرمائے۔ وہ بھائی موسیٰ اوڈ دا تھوک دے صاحب نہ پیار کردہ، تھوک دے صاحب نہ اللہ تعالیٰ دے رزق چ بھی برکتہ عطا فرمائے۔ مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکا نیایا، راؤ پلیا جاندیاں رائیاں نو، گلی باغ بہی نیایا، پھسے ہوئے سر جیڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نیایا، آؤ دیو مبارکہ سانو لوکو ساڈے سترے نصیب جگہ نیایا، میرے پیغمبر آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، قرآن پڑھان واسطے آئے، حکمت تو مراد محمد دی حدیث پڑھان واسطے آئے، اپنی حدیث پڑھان واسطے آئے۔ آؤ نا ایک اور مقام ہے، اللہ فرماتے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے مومنو، لقد لام تقید دے، قد تحقیق دے، البتہ تحقیق میں مومنہ تے احسان کیتے کہ میں آمینہ دے لال نو تھوڑیاں جانا دے وچوں بھیجیا، تھوڑے وچوں بھیجیا نا، تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے، دنیا دیا ساریاں نعمتاں ایک پلڑے تے نعمت مصطفیٰ، ایک پلڑے پوری دنیا دیا نعمتاں مل کے آمینہ دے لال دی نعمت دا مقابلہ نہیں کر سکتی۔ ساڈا مسلک منہج ہے،
تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کھا اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے اوے کینی کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری فرماندے میں آندے نے آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پکھے آندہ ساکیتی سے آندہ بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا اوہ قسم رب دی پوچھ حسین کو لو کائنات ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبران تو زمین والے آندھی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبران تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندران تو حسین ہو برسول دی ملے جسنو ویکھاں کون ودے او دے نمبران تو ساریاں ایتاں جڑیاں پڑھیاں نے سیاق و سباق کیے یتلو علیہم آیات ہی وہ نبی آیا ہے تو انہوں قرآن پڑھ کے سنانوی آیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَلِمَا اور قرآن حدیث دی تعلیم دین واسطے آیا ہے یہ دا مطلب ہے آمینہ تے لال تو لگ کے آج تک کوئی تیسری کتاب نہیں ایک قرآن ہے ایک محمد دا فرمان ہے اور یہ دو ہی کتاباں ہیں اور اس واسطے میں کہنا ہونا میں اپنے مسلک تے ناز کیوں نہ کرا میں اپنے آپ تے مان کیوں نہ کرا فقہ حنفی بنی زمین تے فقہ شافی بنی زمین تے فقہ حنبلی بنی زمین تے فقہ مالکی بنی زمین تے لوکاں دے مسلک بنے زمین تے ہدایہ بنی زمین تے کنز بنی زمین تے قدوری بنی زمین تے وقایہ بنی زمین تے فتاوہ عالمگیری بنی زمین تے اور جدو میرے مسلک سے دستور منشون دی واری آئی میرا مسلک بنے عرش برید ہے عرش برید تو جبریل لے کے محمد دے قلب عطر تے نازل ہو نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عظمت قرآن شان قرآن شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب کوئی دنیا دا مولوی کوئی خطیب علامہ فہامہ آئے تو اپنا مسلک لے کے آسی اپنا مسلک لے کے اور میں ایک بات دعوے نہ کرنا چاہنا مسجد بیٹھا باب وضو بیٹھا میرے علماء موجود نے حدیث دے ذخیرے جو کوئی ایک حدیث لے کے آئے جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے تے اہل حدیث اس حدیث تے عمل نہ کردہ ہوئے میں فی حدیث دے وچ 1 لاکھ روپیہ اپنی ذاتی جیب تو انعام دے کوئی لے کے تے آؤ کیڑی حدیث ہے میں تے کہنا اس زمین دی دھرتی تے اہل حدیث پیدا ہی پیغمبر دی حدیث تے عمل کرنے واسطے اور امام مبارک رحمہ اللہ دا میں قول پڑھ رہا سا اگلے دن فرمایا قیامت دے دن پل صراط تو ثابت قدم دے نال جنہاں نے پار ہونا ہے وہ اہل حدیث نے کون نے اوچی بولو کون نے اہل حدیث نے کیونکہ اہل حدیث دا دستور اہل حدیث دا منشور رب دا قرآن ہے محمد دا ہاں جی بس بابا جی تسی بیجو تسی ہاں جی کرنے او تے نبی پاک نے دعاواں کی تھے تو اے دینا کو تعلق ہے مہربانی کرو شاید بیٹھ جاؤ بزرگوں مہربانی کرو جعفر سمجھایا کرو شاید
چلو شریف آئیے ذرا غور کیجئے، میں بات کر رہا رب دے قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی. آؤ میں صحیح بخاری دی حدیث لگا سنان، توجہ ہے جے کتاب الرؤیا صحیح بخاری، ذرا توجہ فرمائیے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے کون والا. صبح نا آقا نماز پڑھا کے تے نماز پڑھان تو بعد آقا اپنا چہرہ مبارک صحابہ ول کر فرمایا بھی رات کے دن خواب آیا ہے. صحابہ نو آقا پوچھے بھی خواب آیا ہے؟ ایک دیہاتی آندا اللہ دے رسول میں خواب ویکھیا رات آسمان تے بدلی بڑی چمکیلی ہے، او دے اندر نورانیت بڑی ہے، او دے وچوں دو قطرے پہ ڈگ دے نے، ایک گید ہے ایک شہد ہے. تھلے لوگ جمانے ہر ایک چاندہ گھی تے شاید مینوں مل جائے. محبوب جی ایک رسی لمکی ہے، ایک بندہ چڑھیا، دوسرا چڑھیا، تیسرا چڑھیا، رسی ٹوٹ گئی، سما وسیلہ رسی نو ملایا گیا. محبوب جی دی تعبیر دسیا جکی ہے. اجے آقا چپ نے. ابو بکر صدیق رضی اللہ تعالی فرمان محبوب جی اجازت ہوئے تے میں دس دیاں. ہن جتھے نبی حاضر ہوئے، ناظر ہوئے، زندہ ہوئے، ابو بکر اپنی مرضی نہ نہیں بولدا، مولوی تو کیوں اپنی مرضی نہ بولنا ہے؟ پھر کول بٹھا کے کیا سراں کھچ کے کہندا ہے حضرت بھی ہے یہاں موجود، دم بدم پڑھو وجود حضرت بھی ہے. تے پھر ایک پاس کہندا آمد مصطفیٰ مرحبا. میں اوے آمد کی دی اوندے اگے ہی تے نے آمد کی دی. پھر دوجے پاسے سپیکر جی کھلو گیا نا میں لب کے لے آواں کی بولو دے صحیح. تے دوجے پاسے کی آندا ایتھے ہی موجود نے، ایک پاسے لبن ٹریا، دوجے پاسے آندا آمد موسم. میں کہا اپنی نفی آپ ہی کری جانا ہے، اپنی نفی آپ ہی کری جانا. تے نالے آمد تے نالے موجود دو متضاد چیزاں نے نا. یا پیغمبر دی آمد کہنی چھڑ دے یا حاضر ناظر والا عقیدہ چھڑ دے. دعا چو ایک کام کرنا، دو نہیں. دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا. ایک عقیدہ رکھ. جتھے نبی حاضر ہوئے، ناظر ہوئے، زندہ ہوئے، اوتھے ابو بکر اپنی مرضی نہ بول دے. ابو بکر نہیں بول دے، تو کون ہے بولن والا؟ اللہ دے رسول اجازت ہوئے میں دا. اور پھر دوجی گالے اللہ نے ابو بکر صدیق نو نا وافر مقدار چ تعبیر الرؤیا دا علم دے چھڑیا. خواباں دی تعبیر دا علم وافر مقدار چ دے چھڑیا. جگاں دے پیر فرماندے نے ابو بکر تو بیان کر لے تعبیر. فرمایا سونیا جڑی آسمان تے بدلی ہے بڑی چمکیلی ہے، جدے اندر نورانیت بڑی ہے، اے دے تو مراد شریعت ہے. جڑا گھی دا قطرہ ڈگدا ہے دے تو مراد قرآن ہے، شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے. جڑے تھلے لوگ جمانے تھوڑے تو بعد تھوڑی امت ہے، یہ تھوڑی امت ساری نیچے جمع ہے. تے جڑی رسی لمکی ایک بندہ چڑھیا، دوسرا چڑھیا، تیسرا چڑھیا ہے، اے دے تو مراد تھوڑے تو بعد خلافت ہے. تے نال ہی ابو بکر آندے نے محبوب جی میں خواب دی تعبیر صحیح دس لئی ہے. آقا فرماندے نے ابو بکر غلطی کر گئے. اگر غلطی ابو بکر کو ہو سکتی ہے تو مولوی کو نہیں ہو سکتی. تو بولو تو صحیح. یہ ایویں آندے نے ساڈے امام معصوم نے، آندے نے کہ نہیں؟ تے دوجے پاسے آندے نے ختم نبوت دے ٹھیکیدار ہیں. ختم نبوت دے دروازے ہی سوراخ کیتا ہے نا. جن نے اپنے امامہ نو معصوم کیا ہے انہیں سوراخ نہیں کیتا. اہل حدیث نے کیا دنیا دے لوگوں سن لو، اس زمین دی دھرتی تے اگر کوئی معصوم ذات ہے وہ صرف نبی دی ذات ہے. نبی دی ذات معصوم ہو سکتی ہے. کیوں؟ جبریل وہی لے کے محمد دے قلب اطہر تے ہوندا ہے، ابو بکر دے قلب اطہر تے نہیں ہوندا. جدے قلب اطہر تے جبریل وہی لے کے ہوندا ہے وہ معصوم عن الخطا ہے، وہ گناہاں تو مبرہ منزہ ہے. باقی ہر انسان کو گناہ ہو سکتا ہے. حضرت امام ابو حنیفہ نے رحمہ اللہ اسی انہاں دا ادب کرنے ہیں، احترام کرنے ہیں. حضرت امام صاحب دی جتی میرے جتی دی خاک میری آنکھاں دا سرمے، امام صاحب دی جتی میرے سر دی پاک کے. امام شافعی، امام احمد ابن حنبل رحمہ اللہ سب امام واجب الادب واجب الاحترام نے، لیکن زمین کی دھرتی تے اگر واجب الاطاعت ہے وہ صرف محمد دی ذات ہے اور کوئی ذات نہیں.
انہاں دی اطاعت کیوں کرنی ہے انہاں دی کیوں نہیں کرنی؟ وہ سارے امام اپنی مرضی نہ بول دے نے، وہ جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے۔ محبوب دی اطاعت اس واسطے کرنی ہے میرا نبی اللہ دی مرضی نہ بولتا ہے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، جڑا رب دی مرضی نہ بولے دیکھو کوئی گناہ سرزد ہو سکتا نہیں۔ 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، پھر کہہ دیو 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی، میرا پیر جدوں ساڈا پیر جدوں بھی بولے توحید دے موتی رولے، سونا گل ادوں سی کردا جدوں ہوندا سی حکم الہی۔ آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات وچوں اللہ پوری دنیا وچوں بالا۔ ابو بکر آندے نے محبوب جی میں خواب دی تعبیر فرمایا، ابو بکر غلطی کر گیا ہے، ایتھے ہونا صحیح بخاری دی حدیث ختم ہو گئی ہے، جڑا عربی متن ہے او دی گل کر رہے ہیں جڑا مدارس پڑھایا جاندا ہے۔ اس حدیث دے تھلے حاشیے دے اندر علامہ طحاوی حنفیہ دے بہت بڑے امام گزرے نے، انہوں نے کیا جڑی ابو بکر نے غلطی کیتی ہے نبی نے اشارہ کیتا تھانوں کی ہویا ٹوپیاں لے بھائیو نے بندے جو پترو ایک باری اٹھ پے ہو سارے توجہ کوئی نہ اٹھے یاد رکھے، جڑے ابو بکر کو غلطی ہوئی نبی پاک نے اشارہ کیتا ہو کی ہے؟ علامہ طحاوی حنفیہ دے بہت بڑے امام کہندے نے وہ غلطی ہے سی گھی دے قطرے تو مراد قرآن ہے، شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں بلکہ محمد دی حدیث ہے، کیونکہ قرآن چاہیا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اے کتاب قرآن حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ آئیے ذرا غور کیجئے، اے تے گل جڑی ہے نا اپنا تبیان القرآن چ مولوی غلام رسول سعیدی ہے، بہت بڑا بریلویاں دا مولوی ہے، مفسر ہے، مفتی ہے، انہیں بھی کیا ہے حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ آئیے ذرا تفسیر کبیر چی امام رازی بھی لکھیا ہے حکمت تو مراد، روح المانی چلا مالوسی نے لکھیا ہے حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ میں کیوں نہ کہہ دیا میرے پیغمبر نے قرآن پڑھایا ہے، 10,000 نبی دے صحابہ نے جنہاں میرے پیغمبر کو 2 سالوں ہو کے قرآن حفظ کیتا ہے، 1,34,000 صحابہ نے میرے پیغمبر دے کولوں قرآن تے حدیث پڑھے ہے۔ آئیے یونیورسٹی مکے چو چلی ہے مدینے چ پہنچی ہے تے میرے پیغمبر دے صحابہ پڑھن واسطے آ رہے نے تے ویکھ لے دین دے طالب علم دی کنی عظمت ہے۔ ایک صحابی آیا انہیں کلمہ پڑھیا ہے، پڑھ کے قرآن حدیث پڑھدا ہے، سبق لیندا ہے تے واپس گھوڑے تے بیٹھ کے جان لگا ہے، گھوڑے تو ڈگدا ہے دامن کٹ اٹھدا ہے، جان نکل جاندی ہے۔ میرے پیغمبر سامنے ویندے نے پے، آقا فرماندے نے نورا لے کے آؤ، چک کے لے آؤ۔ میرے نبی نے دا سارا اپنی گوچ رکھیا تے آپ پیچھے ہٹ جاندے نے تے صحابہ دے نے محبوب جی اے دا سر گوچ رکھن تو بعد پیچھے کیوں ہٹے ہو؟ فرمایا اے دین دا طالب علم سی، اے قرآن پڑھنا آیا سی، حدیث پڑھنا آیا سی تے جنت دے 2 فرشتے جیڑے میں جنت دے وچوں پھل لیا کے اے دے منہ چ پا رہے نے تے میں محمد پیچھے تا ہٹ گیا کتے میں درمیان چ رکاوٹ نہ بن جاواں۔ دین دے طالب علماں دی ایویں قدر ہے، تو آنا تھیو مولوی کی بنا کے کرنا ہے، بچیاں نے مولوی بنا کے بھکھا مارنا ہے۔ اپنی ایمانداری نہ دسو اوٹ برادری والے ہو دوجے کدی کو مولوی بھکھا مردا ویکھیا جے؟ اج تک دسو کو مولوی بھکھا مریا ہو؟ جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا۔ بولتے نہیں کیوں آجی سی اوور لوڈ ہو کے مر سکتا ہے، بھکھا نہیں مر سکتا۔ میں تے کوئی مولوی بھکھا نہیں مردا ویکھا، جدوں ویکھیا رج کے تے آفر کے مردا ویکھیا۔ اینے کو مسئول چونگیاں تے ضلع ٹیکس نے، صحیح گل یہ دعا کر دے نے مسئلہ یا اللہ کو بابا ریڑ
साडा काम शुरू हो अकताली भी नहीं डोगरा वाला अकताली होया तुहाडे कोल उत्थे बड़ी देर हो गई मैं तकरीर करन गया तो कहन लगे बरेलवियां दे दूसरी मस्जिद वाले ने ना मौलवी ने जवाब दे के तुर गया मैं क्यों खिदमत ते चंगी करदे ने तुहाडे नाल क्योंकि भाभी ते तुहानू पता पैदाइशी खुशक ने ये आंदे ने मौलवी साडा लोहे लै लैंदा होए वक्ती तौर ते मसले ते खिलारो बाज बारी च रख छड़े इन्हां दे भाई सानू किराया भी गिन मिथ के देना पैंदा मैं क्या वो क्यों जो तनख्वाह भी ठीक देंदे हन चौल भी देंदे हन कणक भी देंदे सन फिर मज्जां दा दुध भी उन्होंने दे मैं जवाब क्यों दिता है उत्थे जाके पता करे वो कहने लगे जी उन्हें क्या भाई 6 महीने हो गए ने तुहाडे पिंड च बाबा ही को नहीं मरिया लिहाजा मैं नहीं रहना ये तो मेरा उतला ओवर टाइम है समझ आ रही ओवर टाइम है बंदा मर जाए कहने लगे जी इथों एक बाबा आप ही मार लो मौलवी साहब हुण रब ने तो अजे तक मारिया कौन कहंदा कि साहिब इल्म बंदा भुखा मरदा है आलिम होए अल्लाह के अपने आलिम नू भुखा नहीं मरन देंदा खुदा दी कसम खा के कहना ये दीन दा तालिब इल्म अगर चाहते हो मरण तो बाद क़यामत तक सवाब दा TCS जारी रहे साडी कब्र दे अंदर खुदारा एक बच्चा कुरान दा हाफिज कुरान दा कारी बना दियो एक बच्ची दीन दी आलिमा बना दियो दुनिया चो बच्चा कुरान पढ़ेगा अल्लाह तेरे जन्नत च दर्जात बुलंद करेगा नबी पाक ने फरमाया 3 चीज़ां बंदे ने मुनकते नहीं हुंदियां सदकतुन जारिया मदरसा बनाया मस्जिद बनाई और रहे ना रहे क़यामत तक तेनू सवाब मिलना है सदकतुन दूसरा औ इल्मुन युनतफउ बिही अपने इल्म दे जरिए लोकां नू नफा देंदा रहा मैं बयान करना बड़े बड़े लोग ने जिहड़े अहले हदीस हो रहे वो जिहड़े अहले हदीस हो रहे ने उनका फायदा मैनू भी होना है मेरी तकरीरां सुन के बड़े लोग ने जिहड़े अहले हदीस हो रहे मैं जिधर जाना ऐ भी बंदा थोड़ी वजह तो अहले हदीस होया ऐ भी बंदा थोड़ी वजह तो अहले हदीस होया मैं अल्लाह दा शुक्र अदा करना कि अल्लाह पाक ने साडे कोलों दीन दा काम लै मैं अज आना नहीं सी मेरे सक्के चाचा जी अज फौत होए जिन्हां ने मैनू पालिया मेरी परवरिश की थी और राती अचानक मगरब की नमाज तो बाद आए घर खाना खादा तबीयत खराब हुई 2 मोशन आए उल्टियां आईयां हस्पताल पहुंचदे अल्लाह नू प्यारे हो गए 11 बजे उन्होंने मैं जनाजा पढ़ाया अपने अबाई पिंड पिछे पसरूर फिर 12 साढ़े 12 सवा 12 ही निकले ते फिर मैं इत्थे पहुंचया तो मेरे भाईओ अल्लाह ताला साडे बुजुर्गां नू साडे वालदैन नू जिथे जिथे लेटे ने अल्लाह उन्हां दी कब्रां ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए नेक औलाद वलदुस सालिह नेक औलाद हाफिज अब्दुल मन्नान वजीराबादी रहमतुल्लाह अलैह अखां तो नबीने ने बाप ने नबीना समझ के मसीते दाखिल करा दिता है चलो मेरा पुत्र कोई कुरान दियां सूरतां याद करेगा अखां तो नबीने किते नमाज पढ़ा लवेगा पर बाप दी जाने वाला इन्हें कुरान दा भी हाफिज बन जाना है बुखारी दा भी हाफिज बन जाना है मुस्लिम अबू दाऊद तिरमिज़ी इब्ने माजा दा हाफिज बन जाना है अल्लाह अल्लाह हाफिज अब्दुल मन्नान वजीराबादी लोगो शेख पंजाब दा लकब मिलिया इन्हां दे शागिर्द मौलाना इब्राहिम मीर सियालकोटी इन्हां दे शागिर्द मौलाना इस्माइल सल्फी इन्हां दे शागिर्द सैयद दाऊद गजनवी रहमहुल्लाह इन्हां दे शागिर्द अल्लाहु अकबर शेख अबुल बरकात रहमहुल्लाह बड़े बड़े अकाबिर शयूख इन्हां दे शागिर्द ने अल्लाह अल्लाह दुनिया तो बाद फौत हो गया है ते ख्वाब च बाप मिलदा पुत्र अब्दुल मन्नान दुनिया च कुरान तू पढ़ना जन्नत च दर्जे मेरे बुलंद हो रहे ने इत्थे आन के पछताना दूजे बच्चे भी अखां तो नबीने हुंदे मैं उन्हां नूं भी कुरान दे हाफिज ते कारी बना देंदा रब्बे किबरिया की कसम तफसीर कबीर के अंदर इमाम राजी ने हसन दर्जे दी रिवायत आंदी है हजरत ईसा अलैहिस्सलाम कब्रिस्तान चो जांदे ने गुजरदे ने पे वेख्या एक कब्र चो अग शोले मार रही है आंदे ने अल्लाह मेरी अख ने अग अज तक इवें दी अग नहीं वेखी अल्लाह इहदा गुनाह की है जिस वजह तो इन्हू अजाब हो रहा है फरमाया ईसा जदों वापस आओगे फिर दसांगा
واپسی آندے نے قبر دی نار گلزار بن گئی ہے. اللہ چاندیاں نار تے آندیاں گلزار. ایدی کی وجہ فرمایا میرے عیسیٰ میں اے نہیں دسنا اے گناہ کیڑے کردا رہا جدی وجہ تو عذاب دیندا رہا, لیکن میں دی قبر دی نار نو گلزار کیوں بنایا میں دسنا چاہنا. فرمایا عیسیٰ جی دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے, اے دے بچے نے اج پہلے دن بسم اللہ پڑھی ہے, اے دے بچے نے بسم اللہ پڑھی منو عرش برین تے آ گئی. اے دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑیا ہے. بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے, جب بچہ حافظ قرآن بن جائے. بولو نا فائدہ کنوں ہے یار. میں ایک گل تھانوں دسنا چاہنا کرا, جیڑا بندہ دنیا تو مرے جائے ترو دا نماز جنازہ نہ پڑھائے, میں کہنا او دے ورگا بد قسمت انسان ہے. تیرے جو 4 پتر نے 3 نے 2 نے, ایک پتر ہی اللہ دے دین واسطے وقف کر جا, تیرا جنازہ تے پڑھائے. جیڑا دکھ جیڑا درد اللہ نے تیرے پتر دے دل چ پانا, کسے مولوی تے پیر دے دل چ کو نہیں پینا. اگلے دن ایک ڈاکٹر میرا یار سی 4000 فیس لیتا سی ایک مریض چیک کر دی. 4000 وہ مریا, او دا ایکو پتر وہ بھی ڈاکٹر. ہن پتر 4 پائی کو کھلوتا ہے, آندا ابا دنیا دی ڈگریاں تے دے کے ٹر گیا, جنازے دی دعا یاد ہی نہیں کرائی. دنیا دیا ڈگریاں تے ابا دے کے ٹر گیا, جنازے دی دعا یاد. میں کی پڑھا جنازے چ, مینوں دعا تے ہوندی کوئی نہیں. تے جدوں بچہ پھر جنازہ پڑھاندا ہے, میں آج اپنے چاچے دا جنازہ پڑھایا, میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان, میں چیخاں مار مار کے رویا. آؤ میں اپنے ابو دا جنازہ پڑھایا ہے. میرے والد محترم زمیندار آدمی نے, زمیندار آدمی سن, اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نا. تے پتہ ہے انہاں پوری زندگی مزدوری کتے کی تھی, اٹا پکان والا پٹھا نہیں ہوندا او دے اوتے زمین ایسی, او چاچے واندے سن تے ابا جی پٹھے دے اوتے کولا پاندے سن. ادھروں سورج سر تے ادھروں تھلیوں بھی آ گیا. تے مینوں عموماً کہندے ہوندے نے پتر حافظ یار میں رب دی عدالت چ کھلو کے کہہ سکنا کہ میں تینوں پیور حلال دا رزق پایا. ایک پتر لقمہ بھی حرام دا میں اپنی اولاد نوں نہیں کھوایا. او یار اے تو وڈی حلال روزی کی ہو سکدی ہے, تھلیوں بھی اگ پے رہی ہے, اتوں بھی اگ پے رہی ہے, تے بندہ مزدوری کر رہا ہے. کیونکہ باپ دی جیڑا نا رزق حلال دا ہوئے, وہ حلال دا رزق او دی اولاد چو نظر آتا ہے, تے حرام بھی او دی اولاد چو نظر آتا ہے. دوویں چیزیں ہی نے, یہ نتیجہ دنیا چ نکل جاتا ہے. حضرت امام بخاری رحمہ اللہ دے باپ نے فوت ہون لگیا فرمایا تھی کہ میں اللہ نو بلا چچک کے گل کہاں گا, میں پوری زندگی ایک حرام دا لقمہ نہیں کمایا, ایک پیسہ بھی حرام دا نہیں کمایا. پھر اللہ نے ویکھو امام بخاری جیسے پیدا کیتے نے, 11 سال دی عمر سے 70,000 حدیث یاد سی امام بخاری. 6 لاکھ حدیث دے حافظ نے, 6 لاکھ دے وچوں 7,563 حدیثاں صحیح بخاری چ نقل کیتیاں نے. 16 سال دے عرصے چ بخاری لکھی, 8 سال رحمت دے پرنالے تھلے حدیث چ بیٹھ کے لکھی. ہر حدیث تو پہلے غسل کیتا ہے, 2 نفل پڑھے نے, استخارہ کیتا ہے, پھر حدیث لکھی ہے. ایویں قرآن تو بعد زمین دی دھرتی تے بخاری نو صحیح بخاری نو مقام نہیں ملیا. اور بڑے بڑے جڑے لوگ نے نا 6-6 سال فقہ پڑھاندے نے مدرسیاں وچ, وہ بھی مجبور ہو جاندے نے آخری سال دے وچ بخاری دا دورہ کران, کیونکہ انہوں نے اپنا یہ تقریب ہدایہ شریف سے کرنی نہیں, تقریب صحیح بخاری کرن دے پھر ہی چھٹکارا بول دے رہے. آئیے انہاں بچیاں نو قرآن, منو ایک واقعہ اور یاد ہے, مولانا ابراہیم میر سیال کوٹی سب کہہ دو رحمت اللہ, حضرت پروفیسر ساجد میر صاحب دے تایا جان حافظ مولانا ابراہیم میر سیال کوٹی جیسا عالم بر صغیر چ نہ پیدا ہونا تے نہ ہویا. تھانوں پتہ ہے جدو مرزے نے دعویٰ کیتا 1891 دے اندر 2 کتاباں لکھیاں, ازالہ اوہام ست الاسلام, تو نے کہا میں عیسیٰ بن کے آیا. اس دور دے اندر 1803 دے اندر
1903 دے اندر مولانا ابراہیم میر سیالکوٹی نے کتاب لکھی حیات مسیح شہادت القرآن، جدا دفاچہ پیر میر علی شاہ کولرا شریف والے انہوں نے لکھیا ہے. اس دفاچے دے اندر پیر میر علی شاہ نے کی لکھیا ہے؟ انہیں کہا آج تو بعد قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیالکوٹی دی کتاب ہی کافی ہے. اور مرزا دی ذریت آج تک حیات مسیح دا جواب نہیں دے سکی. شہادت القرآن مرزا 5 سال زندہ رہا اس کتاب دے لکھن تو بعد بتاتے خود، لیکن جواب نہیں دے سکے. اور وابیو بات سنو، آج میں تھانوں ایک ایسا حوالہ اور گل دس دیا. سب تو پہلے مرزے تے کفر دا فتویٰ جنہیں لایا وہ بھی اہل حدیث عالم دین، تے سب تو آخری لیٹر جنہیں لکھے ہے نا، آخری لیٹر وہ بھی اہل حدیث عالم دین مولانا ابراہیم میر سیالکوٹی رحمہ اللہ. 25 مئی نو لیٹر پہنچیا مرزے دے کول. مرزے دا اپنا منڈا جڑا ہے مرزا بشیر ایم اے لکھدا ہے اپنی کتاب دے اندر کہ ابا جی نو 25 نو لیٹر پہنچیا مولانا ابراہیم میر سیالکوٹی دا، بیچارہ کر لا میں تیرے گھر مناظرہ کرنے واسطے آ رہا. تے ابا جی نو جب لیٹر پڑھ کے سنا کہ میرے ابے نے ایڈی ایڈی وڈی گال کڈی مولانا ابراہیم میر سیالکوٹی. 26 نو میرا باپ جڑا مر گیا، 26 مئی 1908 نو میرا باپ مر گیا. آخری لیٹر کنے لکھے ہے؟ اہل حدیث عالم دین مولانا ابراہیم میر سیالکوٹی رحمہ اللہ. اور ایک کتاب توشہ خیر مولانا ایم ایس خالد وزیر آبادی دیوبندی عالم دین نے انہوں نے اقرار کیتا ہے کہ جدو مرزا نے ختم نبوت کا دعویٰ کیتا اگر مولانا محمد حسین بٹالوی، مولانا سید نذیر حسین دہلوی، مولانا عبدالحق غزنوی، مولانا اسماعیل علی گڑھی، مولانا ثناء اللہ عمر سری اگر یہ قابل نہ ہوندے اکثر لوگوں نے جڑا سی گمراہ ہو جانا سی. اس دور کے اندر اگر اس فتنے نو سامبیا ہے تے علماء اہل حدیث نے سامبیا. بارے دی تفصیل انشاءاللہ بیان کران گے گگو منڈی. سامنے اشتہار لگا ہے، آؤ گے نا انشاءاللہ. دیکھ لیا جی وہ بول دے نہیں. قرآن پاک اپنے مولانا ابراہیم میر سیالکوٹی گھر آئے شبان دے آخری ایام نے، ماں بیڑے چ بیٹھی ہے. اماں دی پتر حافظ کو لبا ہی حافظ لبن گیا. ادو حافظ ٹاویں ٹاویں ہوندے نے، ہن تے ماشاءاللہ حافظ اینے نے، مسیتاں تھوڑیاں نے تے حافظ بہت نے. رمضان چ ایک حافظ رہندا پیچھے 5 سامنے کھلوتے ہوندے. اودی کی جرت ہے کہ زیر دی صبر بھی کر جائے. وہ بولتے نہیں اس رہی ہے نا. میں اپنی گل کرنا تجھے محکمے دی نہیں، وہ تے بیلی یا لمون تا لمون کر دے. ساڈیاں 8 نہیں مکدیاں 20 مکا کے گھروں گھری پہنچے ہوندے نے. صحیح گل جی چوکاری ابو بکر صاحب وہ تے ڈونکی پمپ نے تراویاں نہیں پڑھ دے. ایڈی کالی تراویاں پھڑاندے نے پڑھ دے نہیں. اسی 8 پڑھنے مہا وہ 20 مکائی چھڑ دے. تو بہرحال حافظ پتر نہیں لبا، اما حافظ تے کو نہیں لبا تے ماں دی پتر برے صغیر چ تیرے ورگا عالم کو نہیں. تے میرا دل کردا سی تو کسے حافظ پیچھے کھلو کے تراویاں پڑھے گا ایڈا بڑا عالم ہو کے. تے میرا دل کردا ہی تو قرآن سناندا تیری ماں پیچھے کھلو کے قرآن سن. بیبیو ماواں نیک ہون تے بیٹے امام بخاری پیدا ہوندے نے. ماواں نیک ہون بیٹے امام مسلم پیدا ہوندے نے. ماواں نیک ہون تے بیٹے عیسیٰ علیہ ظہیر حبیب الرحمان پیدا ہوندے نے. ماواں نیک ہون تے بیٹے محدث گوندلوی پیدا ہوندے نے، مولانا اسماعیل سلفی پیدا ہوندے نے. ماواں دا بڑا کردار ہے اولاد دی تربیت دے اندر. میں ناظرہ قرآن پڑھیا تے اپنی والدہ کو پڑھیا. میری ماں صبح 3 بجے ٹھاندی سی سردیاں، میں پنڈ تو بار بار مدرسہ سی. آپ 3 بجے ٹھا کے منو سکاب کرنا، منو چھڑ کے ہونا کرنا دینی طور تے. آج میری والدہ دنیا تو چلے گئے تے دعاواں بھی تو انہاں واسطے ہی ہو رہی ہے، صدقہ جاریہ انہاں واسطے. ایک میری گل یاد رکھو، جیڑا بندہ علماء دی قدر کرتا ہے نا، علماء دی عزت کرتا ہے، ادب کرتا ہے، احترام کرتا ہے، اللہ دی نسل چو ایک عالم ضرور پیدا کرتا ہے.
میری امی نے ہمیشہ علماء دا کھانا پکایا. میں کہا بھی مولویاں دے کھانے آہیں پکان دا ٹھیکہ چکیا کہ ہور نو بھی کہو پکان. منو کی کہا میری ماں کہنے پتر آج گل کیتی ہے نا اگوں نہیں کرنی. انہاں علماء دی خدمت میں کرانگی تینوں رب عالم بنائے گا. اس بات دی بین دلیل ہے جڑے علماء دے خدمت گزار لوگ نے انہاں دیاں نسلاں چ حافظ بھی پیدا ہوندے نے علماء بھی پیدا ہوندے تے جڑے علماء دے گستاخ نے نا انہاں دے حال بھی ویکھ لو. مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرماندے ہوندے نے عالم دا گوشت جڑا وہ بڑا کڑوا ہے. عالم دی غیبت کرن لگیا عالم دی توہین کرن لگیا ذرا سوچ نہیں تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک تو ذلت دی موت نہیں مرے گا. یہ مذاق ہے علماء دی بے ادبی کرنا. جس بندے دے پیچھے جمعہ پڑھنے او دی غیبتاں کری جانے او دی کیڑے کڈی جانے. اللہ مولانا ابراہیم میر سیالکوٹی ماں نو پھڑ کے سینے نہ لایا رو بھئی اما دعا کر ہاں. ماں نے کہا پتر میں نہیں کرنی تو اور کیوں نہیں کرنی. پہلا روزہ آیا پہلے روزے پہلا پارا یاد کیتا تراویح ہی سنایا. دوجے روزے دوجا پارا تیسرے روزے تیسرا چوتھے روزے چوتھا. رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے. میں کہا جی آنے چولو بھابیاں دی ولی کو نہیں سہدے تو بڑا ولی کیڑا ولیاں نو سنگ لگے ہوندے تو اونوں ولی مانگنا جڑا ایتھوں ملنگری کڈے اگلے دربار دے وچ اودی اونے لیندی اودی لے گیا آندا بھی کرامت ہی ہے. تیرے معیار دے مطابق اے ولی نے میرے معیار دے مطابق نہیں ولی. جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نو ولی آکھدا اے. ولی او نہیں ہوندا جو تونبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہوندا جو پنگاں کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو خواندا. ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داری اتے پھراوندا نہیں رندا نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آوندا. اس واسطے میرے بھائیو آئیے اپنے بچیاں نو قرآن دی تعلیم ناراستہ کیجئے بچیاں نو قرآن دے زیور نہ مزین کیجئے. ایک مرد پڑھے ایک فرد پڑھے ایک خاتون پڑھے ایک خاندان پڑھے. ایک بچی پڑھ دی ہے نا جنہی ترجمہ پڑھ دی ہے یہ دی جدو اگلے گھر شادی ہونی یہ دی وجہ تو کنے گھر سمرنے بول دے سمرنے نے. میرا ادارہ میرے ادارے چو جڑیاں بچیاں فارغ ہو انہوں نے اگلے گھر جا کے مدرسے بنائے. یعنی ایک خاتون دی وجہ تو کئی خاندان سمردے نے. اس واسطے جنہیں تینہ بچیاں نو پڑھایا ہے آقا نے کی فرمایا قیامت نو جنت میرے نال ایویں ہوئے گا جویں دو انگلاں نے. انگلاں کو فرق ہے ادھر میرے حال دیکھو دو. ایک صحابی کہنے لگا اللہ رسول جتنی دو بیٹیاں فرمایا وہ بھی میرے نال ہی ہوئے گا. جدی ایک بیٹی ہے انہیں دین پڑھایا تربیت کی تھی شادی کی تھی فرمایا بھی جنت میرے نال ہی ہوئے گا. اگر نبی دا گوان چاندے ہو 359 والے ہو ارتا گرت تو آنے والو خدا را اپنی بچیاں نو قرآن و حدیث دے زیور نہ مزین کرو. دنیا دی سرخی پوڈر جڑا سی لانے سب تو بہترین سرخی پوڈر وضو دا پانی ہے اور قرآن و حدیث دا نور. یہ تو وڈا کائنات نور ہی کوئی. اور قرآن دی وجہ تو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. قرآن دے نال جڑے لگ گئے دنیا چ بھی مقام ملے آخرت چ بھی ملے. نبی پاک دے کول نا ایک قافلہ آیا مسلمان ہویا آپ نے فرمایا بھی قرآن ہوندا جی سارے چپ
چٹیاں داڑیاں والے بابے وہ بھی چو ایک بچہ نا پیچھو 7 سال دا ہے یہ نام عمر بن سلمہ ہے رضی اللہ تعالی 7 سال دی عمر ہے اگے آندا اللہ رسول سورۃ قضا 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 فلاں فلاں سورہ یاد آپ نے فرمایا تو اتنی چھوٹی عمر سے سورتاں کیویں یاد کر لئی ہیں آندا جی میرا گھر ہے وہ فلانی جگہ تے قافلے ہوندے سن وہ پڑاؤ ڈالتے سن میں انہاں دی خدمت بھی کرنا سا وہ قرآن پڑھتے سن میں سن کے یاد کر لیا فرمایا تو ہن انہاں دا امام ہے 7 سال کا بچہ کنہ دا امام ہے مصلی رسول دا کنے وارث بنایا قرآن نے تے حنفی جڑے نے بڑے ٹوٹ پینے نے آندے نے 7 سال دا بچہ جماعت ہی نہیں کرا سکتا صحیح گل وہ آندے نے بچہ امامت ہی نہیں میں کہا عمر بن سلمہ نے کرائی آندہ ساڈے امام دا قول ہے میں کہا دل تے کردا مولوی تینوں لمیاں پاک نے تینوں 11 لیٹر مارا اور تو ہی چولو کدے عالم رواج قسم کھا کے آیا بھی نبی پاک دی حدیث دی مخالفت ہی کرنی میں اگلے دن نا بخاری دی شرح فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی میں حیران ہو گیا آندے نے 14 سال میں ایک وتر والی حدیث دا رد کردا رہا میرے کو ایک وتر والی حدیث دا رد ہی نہیں ہویا 14 سال کسے حنفی نو ویکھو ایک وتر نہیں پڑے گا مر جائے گا ایک وتر نہیں پڑے گا میں کیا 3 وتر والی حدیث لے کے میں 3 پڑھنا تو 5 والی لے کے میں 5 پڑھنا تو ایک کیوں نہیں پڑھدا حضرت امیر معاویہ نے پوری زندگی ایک وتر ہی پڑھیا اس حدیث پہ عمل کردا ہے تو صرف اہل حدیث کردا وہ بول دے مر جان گے بڑے مسائل نے اللہ تعالیٰ سانو قرآن و حدیث دا تابعدار بنایا انہاں بچیاں نو قرآن دی تعلیم ناراستہ کیجئے قرآن پڑھائیے عمر بن سلمہ جماعت کرا رہے نے یہ نہ جدو سجدے جانا ہی تے انہاں کرتا پائے ہو پیچھے چکیا جانا سی ہن اے دے پیچھے مرد او دے پیچھے بچے پیچھے بیبیاں تے بیبیاں کہن لگیا اپنے امام دے چتر دے کجو انہاں پھر انہوں لمبی ساری او توپ نہیں جڑی عربی ہوندی او سوا کے دتی تے لے کے نہ تے گھراں چ لگا پھرے بچہ ہی نہ تو کر آندا ویکھو بھئی مینوں توپ سوا کے دتی ہے مینوں کرتا سوا کے دیتا ہے قمیص سوا کے بچپن ہے نا لیکن اللہ نے بچپن دے اندر قرآن دی دولت نہ مالا مال کیتا ہے تے عزت ویکھو کنی دیتی قرآن دی وجہ تو جڑی عزت دنیا تے آخرت قیامت نو تے ملنی ہے نا اللہ نے حافظ نو کہنا چل وی حافظا بسم اللہ دی بے تو شروع کر دے قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں چڑھدا جا جتھے والناس دی سین آ جائے گی اوتھے تیرا آخری مقام آ جائے اللہ اکبر جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تعالی سارے نو قرآن دے لڑ لائے حدیث دے لڑ لائے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی وہ گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی وہ کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اوے سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں تے گل سن لے حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اللہ عمل دی توفیق دے تھانو اور مینوں قرآن و حدیث دا سچا تابعدار
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہوں دی بخشش فرما، اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہوں دی بخشش فرما، اللہ جنہیں ساڑھے عزیز و اقارب پین پائی ماں باپ دنیا تو چلے گئے سب دی بخشش فرما، اللہ میرے چاچو دی قبر نو جنت دی کیاری بنا، اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار، اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم ثبتہ بالقول الثابت لا الہ الا اللہ، اللہم ثبتہ بالقول الثابت لا الہ الا اللہ، اللہم حاسبہ حسابا یسیرا، میرے اللہ جنہ جنہ دے میرے سمیت والدین چلے گئے سب دی بخشش فرما، اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا، مولانا عطاءاللہ طارق صاحب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما، حضرت قاری ابو بکر صاحب دی والدہ محترمہ نو صحت عطا فرما، اللہ جتنے علماء سٹیج تے تشریف فرما نے اللہ سب دا آنا قبول فرما، مولانا رفیق فردوسی صاحب نو نیک صالح نورینہ اولاد عطا فرما، اچھی کبو آمین، مولانا رفیق فردوسی صاحب نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما، اللہ تو بغیر باپ تو آدم نو پیدا کر سکنا ہے، تو قادر ہے، اللہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر ہے، اللہ اس میرے بھائی نو بھی تو اولاد دین تے قادر ہے، ان اللہ علی کل شیء قدیر، اللہ جتنے میرے دوست بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما، پائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما، اللہ میرے امی ابو چاچو دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا، میرے پائی عبدالحفیظ ثاقب شہباز دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما، میرے اللہ جو جو ساڑھے عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما، اللہ جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، اللہ جڑے بیمار نے شفاواں عطا فرما، اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما، نبی دے ہاتھ چوہد کوثر دا پانی نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔